ڈرامے والے، پیچ ورک جاری ہے، کیا توقعات ہیں، کیا کردار کر رہی ہیں، کیا کہنا چاہیں گے؟ میڈم، پنجابی میں۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں واں تہاڈی ساریاں دی اپنی روبی انم، اور میں کچا کچا میک اپ نہیں ہوندا اوہ، جیویں ہلے میں پورا پلستر نہیں کیتا، لیکن اوہدے باوجود کیونکہ اسیں جو کجھ وی آں، جیہڑے ویکھن والے نیں اوہناں دی بدولت وی آں تے میڈیا دی بدولت وی آں۔ تے میں فیر اونج ای آ گئی آں تے تسیں مینوں انج ای کانٹے پانے نہیں میں بھلی۔ تے فلم ڈرامے والے ساڈا، میرا اک بھرا، اللہ اوہنوں زندگی دیوے، اوہدے واسطے میں خواب ویکھیا سی تے اللہ میاں ایہہ خواب سارے پورے کرے۔ خواب ہوندے ویکھن واسطے نیں اور پورے ہون واسطے ہوندے نیں، ٹٹن واسطے نہیں ہوندے۔ تے میں خواب ویکھیا تے انشاءاللہ ہندوستان اور پاکستان مل کے تسیں ویکھ لینا کہ ایہہ فلم دے وچ تہانوں کی نظر آئے گا کہ پہلی فلم اے جیہدے چ پاکستانی تہانوں زیادہ نظر آن گے۔ ردھم بوائز توں بعد ایہہ گل پروڈکشن جیہڑی ہے وے، ایہدے وچ تہانوں فنکاراں دے نال پیار، محبت اور فنکار کھل کے کم کردے وی نظر آن گے۔ تسیں ویکھیا ہووے گا سردار کمال صاحب ساڈے، آصف اقبال صاحب، ہنی البیلا صاحب، قیصر پی اے نے تے اخیر ای کیتی اے، چھڈ دیو جی، قیصر پی اے تے بہت شوق اے، ساڈیاں وی گلاں کھاندا رہیا۔ سکرپٹ پہلوں پڑھ لیندا تے ساڈے ڈائیلاگ وی آپ ای بول گیا۔ تے انشاءاللہ میں ایہدے چ تہانوں رج کے موٹی نظر آواں گی، کیونکہ میرا رول انج دا اے۔ اور اس توں 2 مہینے بعد فیر میں تہانوں اک فلم دے وچ بہت سکی نظر آواں گی۔ ایسے ہی فلم دا، اللہ خیر کرے، بہتی وڈی گل ہلے نہیں کرنی، لیکن ایہہ فلم دوستاں واسطے وے، پیار کرن واسطے وے، تے جیہڑے لوک روٹی روزی واسطے باہر جاندے نیں، جیہڑے لوک کس طرح دوجے ملکاں چ جا کے محنت کردے نیں تے گھر آلے ایتھے شوخیاں ماردے نیں کہ میرا بھرا تے یو کے گیا اے، امریکہ گیا اے، تے اوہناں دے پیسیاں دی قدر نہیں ہوندی۔ تسیں ویکھنا، رائٹر ساڈے جیہڑے، اوہناں نے بہت اچھا کم، ہائے جیہڑا ہیرو اے، صدقے جاواں، اوئے ہوئے ہوئے ہوئے! تے ہیروئن ساڈی ایڈی سوہنی اے۔ ایہہ تسیں ویکھنا تے سہی، تہانوں لگ پتہ جائے گا۔ شوٹنگ ہو رہی اے، ایس توں پہلاں کہ سچی مچی مینوں اس فلم چ کڈھ دین۔ لو you ڈرامے والے۔